رکھا ہے اللہ دی قسم اللہ دا قرآن ہے غیر اللہ دے نا دے اتے چیز دیوان اللہ بندہ اسلام وچوں خارج ہو جاندا ہے پہ مسلمان رہندا بھی کوئی نہیں حرمت علیکم المیتہ والدم ولحم الخنزیر وما أهل به لغیر اللہ خیال رکھا ہے او مسلمانوں مردار دے نیڑے نہ پائے وجائے خیال رکھا ہے دم مسعود دے نیڑے نہ پائے وجائے خیال رکھا ہے خنزیر دے نیڑے نہ پائے وجائے خیال رکھا ہے جیری غیر اللہ دے نا تے چیز دیتی جاوے سرور دے نا دے اتے مٹھائی تقسیم کیتی جاوے شباز کلندر دے نا دے اتے دودھ دا پیالہ دیتا جاوے خیال رکھا ہے سخی لال دے نا دے اتے کوئی جلیبی تقسیم کیتی جاوے غیر اللہ دے نا دے اتے کوئی چیز تقسیم کیتی جاوے بکرا دیتا جاوے مٹھائی تقسیم کیتی جاوے دودھ تقسیم کیتا جاوے غیر اللہ دے نا دے ہوتے باجرے دے ٹھوڈے بنا کے مکھن نال چوپڑ کے لسی دی لوٹ بھار کے دے غیر دے نا تے دیتے جاوے میں اللہ پیا دا خیال رکھا ہے خنزیر تو بھی بد کے حرام نے پئی ان دے نیڑے نہ پے وجائے اے تواڈے واسطے نقصان ہے کہ او دو بکریاں مال دیوان والا مایا تا دودھ بھی میرے نا دے ہوتے دیتے کرو باجرے تواڈے تیار کرن والا مایا تا دیتے بھی میرے نا دے ہوتے کرو اوے مکھن دے اسباب بناون والا بھی مایا تا دیتے بھی میرے نا دے ہوتے رہ گئے کرو اس گلو مردے مر وجائے کہ غیر اللہ دے نا دے ہوتے کوئی چیز نہ پے جوائے غیر اللہ دے نا تے کوئی چیز تقسیم نہ پے کرائے کوئی اگر دودھ بھی غیر اللہ دے نا دی سبیل پیا دیندا ہوے مردے مر وجائے ویٹ سٹائے کدی منہ دے اندر نہ پے ونجا دیوائے میں اللہ تو کو منع پیا کریندا اگر ایک پاسو ترکڑی چلاؤ ترازو چلاؤ ایک پلڑے دے اندر مردار وچ آ کے سٹ گئے تو اون پلڑے مردار والے دے اندر دمے مسوح وچ آ کے سٹ گئے تو اسی پلڑے دے اندر خنزیر وچ آ کے سٹ گئے تو دوجے پلڑے دے تے جڑے غیر اللہ دے نا دے ہوتے ایک پھلڑا ایک دانا جیرا دیتا ہے چاول دا تو غیر اللہ دے نا دے ہوتے میرے کولو پوچھو اے ترائے حرمتا کٹھیاں ہو جاویں نا تے ایک وہ غیر اللہ دے نا دے ہوتے چاول لیتا ہویا میں اللہ سا اتنے ترائے حرام نہیں جتنا یہ چاول حرام نے اس گلو تسا میرے بندے وے میں تو کو تواڈی ماں دے پیٹ وچ 9 مہینے 10 مہینے رکھا ہے پی گندا قطرہ ہا تواڈے پیو دا تواڈی ماں دا بھی پانی دا قطرہ میں جمع کر دیتا ہے پی او گندے قطرے دے وچوں میں خون تبدیل کیتا ہے پانی کولو خون وچ بدلائے پی وت خون کولو میں لوتھڑا بنایا ہے پی وت گوشت دی بوٹی بڑائی میں پئی وت اسی دے وچوں میں ہڈیاں تیار کیتیاں ہیں پئی اپنا وجود بھی دیکھ گنو ہاتھ بھی کھنا کے دیکھو ایک وال برابر تواڈے بازواں وچ بھی فرق کوئی نہ سی ایک وال برابر تواڈی انگلیاں وچ بھی فرق کوئی نہ سی ایک وال برابر تواڈے پوراں دے اندر بھی فرق کوئی نہ سی ایویں اپنی اکھیں بھی ویکھ لو سارے ڈاکٹراں کو لے آؤ حکیماں کو بھی لے آؤ طبیباں کو بھی لے آؤ ذرا انہاں کو آکھو انچی ٹیپ بھی لے کے آ جاویں میں جڑی اکھاں تواڈیاں بانیاں ذرا ایک وال جتنا تا فرق کر کے دکھا دیویں میرے کو میں تواڈے پیر بنائیں تا دوویں برابر بنائیں ہاتھ بنائیں تا دوویں برابر بنائیں اکھیں بنائیں تا میں برابر بنائیں نک تواڈا بنائیں تا برابر بنائیں کان تواڈے میں بنائیں تا برابر بنائیں تے ہر جگہ جتھے جتھے سجدی آئی میں اتھے ہی سجیندا گیا پہ یا اکھ تواڈی ایک متھے دے اوتے لگدی تا کتنے کوڑے لگدے ہوندے یو کان تواڈا ایک کھوڈی دے تلے لگدا تا کتنے کوڑے لگدے ہوندے یو ہاتھ تواڈا غلط جگہ دے اوتے ہوندا تا کتنے کوڑے لگدے ہوندے یو ٹنگاں دے اندر فرق ہوندا تا کتنے ٹاپو پٹھے سیدھے تو سم رہندے ہوندے لیکن اے ویکھ لو جدا میں گندے قطرے پانی کولو خون چینج کیتے اوویں کوئی اوتھے پیر کوئی نہیں کوئی اوتے مولوی کوئی نہیں کوئی اوتے گدی نشین کوئی نہیں اس گلوں جدا میں خون کولو تے لوتھڑا بنایا تے اوتھے بھی پیر موجود کوئی نہیں جدا لوتھڑے کولو میں ہڈیاں تیار کیتی نقشے تے پیمانے اپنے رحمت قدرت دے میں سیدھے کیتے ہیں پائے اوتھے بھی کوئی کو نہیں وت میں جدا ڈھانچہ تواڈا تیار کر کے ڈھانچے دے اوتے وت میں تواڈے جوڑ بھی رکھ دیتے ہیں پائے ویکھو تو صحیح جویں گریس
میز دیتی کھڑی ہوئے پائی ہر ڈھانچے دے اندر میں جوڑ تے گٹ رکھ دیتے ہیں پائے تاکہ موڑانی چی آسانی ہوئے چامانی چی آسانی ہوئے باہوانی چی آسانی ہوئے تو اڈیاں لتاں پھیٹو میں نہ تا باہوان تو بھی ذلیل ہو تو اڈے ہاتھ سدھے ہوئے نہ تا چلنا چامن تو بھی ذلیل ہو اس گالوں میں ہر چیز تو اڈی میان نال بنائے اتھے کوئی پیر کوئی نہیں کوئی مولوی کوئی نہیں کوئی حضرت کوئی نہیں کوئی گدے نشین کوئی نہیں میں 9 مہینے تک تو اڈے منہ کو میں بند کر کے تو اڈی ناف دے ذریعے خوراک دیندہ رہ گیا تے میں خوراک کیری بنائی گئی میں خوراک کوئی گوشت تواڈا کوئی نہیں بنایا خوراک تواڈا میں دودھ کوئی نہیں بنایا ماں دے پیٹ وچ گندا او خون میں تواڈا خوراک بنایا پیا جیڑا خون تیری ماں دے پیٹ جو بہرا جاویا تا ڈاڈی نماز پڑھنا بھی جائز کوئی نہیں حکم ماہ رمضان وچ روزے رکھنے بھی جائز کوئی نہیں حکم مسجد وچ ورنا بھی جائز کوئی نہیں حکم قرآن دی تلاوت کرنا بھی جائز کوئی نہیں حکم قرآن چاونا بھی جائز کوئی نہیں اے انسانا ویکھ تے صحیح اپنی کمزوریاں بھی ویدا تے اپنی عادتاں بھی سنبھلیندا 9 مہینے میں تے کو تیری ماں دے پیٹ وچ رکھا ہے پیا جو کچھ ہوندا رہے او میرے کو پتہ ہے ہور تے پتہ بھی کائے کو نہیں پیا ہوندا نہ اوتھے طبیب وائی سکدے ہے نہ ڈاکٹر وائی سکدے ہے اتو تے ٹٹول بھی سکدے ہے آلے بھی لا سکدے ہے پائے لیکن سارے بندوبست کرن والا ہے تے کون ہے اے سارے کام میں آپ کریندا رہ گیا ہوئے کملے بھوریا ویک تسی وقت 9 مہینے جرے ہو گئے پائے کائیں کو آکھڑا ہی نہیں پیا تے پوچھڑا ہی نہیں پایا دو ٹائم ہو گیا یا نہیں ہو گیا میں یہ جی چیز رکھ دیتی تیرے ماں دے پیٹ وچ درد سے جیری علامت عید ہن میرا بچہ دنیا تے آون والا ہے پھر اے جیاں تکلیفاں میں رکھ دیتی ہے وتے کو تیری ماں دے پیٹ جو میں باہر گھنا آیا پیا تیری او نافل جڑا طریقہ میں کٹ سٹوایا کٹ دے ہونی دے منہ کو کھول لیتا ہے پیا تیری ماں دے سینے دے اوتے میں 2 نہراں جاری کر دیتے آئے پیا اوے کملیا پٹیندا بھی رہ گئے چیخدا بھی رہ گئے چلیندا بھی رہ گئے ایتھے مولوی بھی پھوکے مار مار کے ہٹ جاندے آئے پے ایتھے تویزی بھی گھلوا کے تیری ماں کو پلا کے اپنی گندیاں عادتاں کر کے تے ہٹ جاندے آئے پے ایتھے ڈاکٹراں کو بھی پتہ نہیں لگدا تو کیوں پیا روندا ہے ایتھے طبیباں کو بھی پتہ نہیں پیا لگدا تو کیوں پیا روندا ہے تیری ماں دیسی علاج کرے دی ائی کولے گھول کے تیرے پیٹ وچ کھت چھوڑے دی ائی پئی کوڑیاں گھٹیاں دے دی راندیاں تو ہو سکدے مت ڈھڈ دے درد واسطے پیا روندے ہوئے اندازے تے لڑا سکدے ہیں لیکن بولن دی طاقت تے کوئی نہیں دسن دی طاقت تے کوئی نہیں حالات تیری ماں بھی نہیں جاندی پیو بھی پریشان نہیں تے ماں بھی پریشان نہیں بہن بھی پریشان ہیں تے بھرا بھی پریشان ہیں میں 2 مہینہ تک حکم دیتا ہے تیری ماں کو کہ اپنی کو سینے تو نہ پہ جدا کرے کھاندی تو رہ جاویں جو غذا بھی کھاسے میں دودھ بڑھیندا رہ جاسا میں تے کو تیری ماں دا سینہ تیرے واسطے میں میدان بنا دیتا ہے پیا یہ جگہ تیری خوراک علی وقت میں 2 سالاں تو بعد اے دور رستے میں دودھ والے تیرے بند کر چھوڑے ہیں پائے وقت ہٹ کے میں دنیا دے اناج بھی تیرے واسطے میوے بھی تیرے واسطے پھل فروٹ بھی تیرے واسطے گوشت بھی تیرے واسطے اناج بھی تیرے واسطے انار بھی تیرے واسطے جو تیری مرضی آکھے تا ویک تے صحیح انسان ہے تو انسان کتے وڈے جانور میں تیرے تابعدار بنا دیتے پے وڈے اٹھ دی تیری جرت بھی نہیں اٹھ دے نال مقابلہ چکنے لیکن نک دے وچ نکیل پا کے وچ رسی پا کے تیرا معصوم مونڈے تے سٹ کے ٹردا ہے او اگے چل دے تے اٹھ چپ کر کے پیچھے چلدا نہ ہوندے اٹھاں کو بھی تیرے تابعدار کر دیتے وی وڈے بیلاں کو بھی تیرے تابعدار کر دیتے وی میں تیرا پتر بھی کسن نہیں دیتا میں وقت بھی مال کو آ کے ثواب تے کو قربانیاں دے پتراں دے میں برابر دے دیتے ہیں پائے کملیا میں تیرے کولو پوچھدا چا اے سارے کام کرن والا میں آپ پیا اون ویلے کوئی شریک بھی کوئی نہیں اج ہر کوئی کو ناز ہوندا ہے ہمیشہ پیو ماں کو بھی ناز ہوندا ہے پتر میرا جوانیاں چڑھ گئی ہے سارے دی مزدوریاں کر کے میں ترٹ مر گیا پیا ہن پتر مزدوری کرے سی تے اسا پیو ماں بہ کے کھاندے رہ جا سو سکھ دیاں زندگیاں گزرے سو میرے کو بھی ناز آ پیا میرا انسان جوانی پیا چڑھ دے ہن نمازاں بھی پڑھ سی ہن روزے بھی رکھ سی ہن زکاتاں بھی دے سی ہن اللہ بھی کرے سی میں اللہ کوئی سدے سی دکھا ہو سی تاں بھی سد مرے سی سکھا ہو سی تاں بھی سد مرے سی ستا ہو سی تاں بھی سد مرے سی جنگل چو سی تاں سد مرے سی شہراں چو سی تاں سد مرے سی بیٹھا ہو سی تاں سد مرے سی کھڑا ہو سی تاں سد مرے سی اتنے نازاں تے نخرے
طرح نال فرشتاں دے اوتے بھی میں ناز کریندا رہ گیا اج جوانیاں چڑھے اپنی کیتی کرتگی کو ہٹ کے بجا کے مٹی چ ملا کے تے خیراں دے دروازے ون گولے نہیں پائے اے نمک حلالیاں دے کمینج نہیں ہوندے ہوندے اس گلوں خیال رکھو انسانا جدوں میں سب کچھ کم کرن لا میں پیا تے عبادت دے لائق بھی مایا ہور عبادت دے لائق کوئی نہیں تیری تاں اے جرت ہمت ہے اگر جویں کوئی پیو تیرے دی شکایت کریا تا برداشت نہ میں کریندا ہوندا تیری ماں نال کوئی اچا بولیا تے سکی نوح نال بھی برداشت نہ میں کریندا ہوندا ہمت دا تاں تیری جرت کو سلام ہویا جدوں میں اللہ دے بارے کوئی شریک کریا تے وت برداشت نہ کریا کوئی میں اللہ نال شریک کریا تے لڑ پویا کوئی میں اللہ نال شریک کریا تے بچے ونڈا چھوڑیا کھاونے پیونے جدا کر چھوڑیا رشتے ناتے جدا کر چھوڑیا خوشیاں غمیاں جدا کر چھوڑیا وت میں کہا شاباش شاباش میرا بندہ شاباش اپنے بندے ہون دا حق ادا کر دیتا ہے لیکن افسوس ہے تیرے اوتے 50 سال دا ہویا بیٹھے تے اج میرے واسطے مثالاں پیٹھا بیان کریں دے بادشاہ گورنر کو ملنا ہوئے تے چپڑاسی کو ملنا چاہیے تھانے دار کو ملنا ہوئے تے چپڑاسی کو ملنا چاہیے کوٹھے تے چڑھنا ہوئے تے سیڑھی لاونی چاہیے اوے بے وقوفا سیڑھیاں تا اوتھے لگدیاں ہوندیاں جتھے ہاتھ نہیں پہنچدے ہوندے چپڑاسیاں کو تا اوتھے ملدے ہوندے جتھے سندا کوئی نہیں ہوندا میں تے تو ستا پیاونے تے آواز مریندا اے کوئی ہو جیاں جڑا میرے کول معافی منگے اجیب میں جی کر کے جواب دیواں تا میں تا آواز مریندا ہونا نانو اقرب من حبل او خان لوگو خیال اتنا تا تواڈے قریب شاہ رگ بھی نہیں جتنا میں قریب آ پیا ہن دسا تیری شاہ رگ بھی تیرے کول دور پئی میں تیرے کول نزدیک آ پیا کتھے تو سیڑھیاں لے سے کتھے تو چپڑاسیاں کو سدے سے اس گلو ایو جیاں مالک واسطے مثالاں بیان نہ کیتیاں کر اوے اس سیڑھیاں دے اوتے تا چڑھا ویندا رہندا سیڑھیاں تے چڑھیندا ہے نا تے آکھنا نبی ولی سیڑھیاں اندر سوئی بے ادبی ہے یا نہیں اے ادب تا نہ ہویا نبیاں ولیاں دا تے نبیاں ولیاں دی گستاخی ہوئی اس گالوں خیال رکھ میرے واسطے کیوں جیاں مثالاں تو بیان کرے دا کھڑے یہ جیاں مثالاں بیان میں اللہ واسطے نہ کیتیا کر ذرا اپنا دل صاف کر دل تیرا دل صاف نہیں ہمیشہ جی کو جی ہوندی ہے دنیا تے کوئی چنگائی کرے تو آدھے یار میں سارے کو چھوڑ دے صحیح کو نہ چھوڑ سکدا کہ ادو ہی میرے نال اس وقت میرے کام آیا جیرے وقت میرے نال سکے بھرا بھی نین کھڑے ہوئے جی کو جی ہے میرے تا سب کا بھی تیرے ہوتے احسان ہے نا ماں دے پیٹ چ ہاویں تو تاں احسان ہے ہون بھی ہن میرے تیرے تے احسان تے کو جوانی دیتی ہے تے صحت دیتی ہے آون والے وقت جی میرے احسان ہون اوے کملا جندے ترائے احسان ہون عبادت دے لائق او ہوندے تو اپنا پیر مولوی بھی کھا جڑے تیرے نال احسان کیتا ہوئے جدا کہ احسان کیتا نہیں تے ود کیوں انہاں دے قدماں تے جھک دے میرے کول جھکیا کر اس گالوں خیال رکھے مردہ مر جاویں کدی مالک دے بارے دل چ بغض تے حسد نہ پیانے شرک دے بوٹیاں نہ پیا لگن دیویں